دخنو قبول فرما. بانیان حضرات، انتظام و انسرام کرنے والے حضرات، سیکورٹی دے فرائض سر انجام دیون والے نوجوانان، اور خصوصاً میرے برادر بزرگ بابا سید نزاکت علی شاہ صاحب دی اس سعی جمیلہ منظور و مقبول فرما. آمین آپ کو آمین نہیں آزاد توحید سمجھ دیئے کہ اے بندہ میں اللہ نو اس لائق نہیں سمجھدا کہ میں کوئی شرمندہ. سارے فقیر ہیں، سارے محتاج ہیں، سارے سواری ہیں. چلو جڑا تواڑے وچ اللہ تے 14 دا سواری نہ ہوئے او آمین نہ آکھے، جڑا ہے او آمین آکھے. الہی شہدائے ملت جعفریہ دے قاتلاں نو کیفر و کردار کر پہنچا، علی و ولی اللہ پڑھن والاں دی حفاظت فرما. الہی شہید ملت جعفریہ مولانا ناصر عباس صاحب دے بچوں دی، انہاں دے عزت و اقارب دی، انہاں دے بھائیاں دی زندگی دراز فرما. اس دعا تے واجب سمجھ کے آمین آخسو. خداوندہ امام حق دا جلدی ظہور فرما. جڑا مولا دے نام نال اٹھنا چاہندا ہے او آمین آکھے، جڑا کہ مولوی دے نام نال اٹھنا چاہندا ہے او نہ آکھے. الہی ساڈے بادشاہ دا جلدی ظہور فرما. الہی ساری سیرت صورت عمل کردار بھی ایسا بنا کہ مولا دی زیارت تو مشرف ہو سکے. ربنا تقبل دعا انک انت السمیع العلیم. رب صل علی محمد و آل محمد. صلوات سارے حضرات. درود پڑھ سو تو کام ٹھیک ہو سی. عظیم عبادت دی قبولیت واسطے اور موسمی حالات دے درست ہونے واسطے بلند آواز نال صلوات. درود وچ کنجوسی پہ کریں گے انہوں نال ملا کے صلوات پڑھو. ساڑھے 300 مسلمان سنہری کرسیاں دے اتے بیٹھا ہے، جدا 9 زخمی بھرجائیاں کو نال لا کے دھی علی دی ابن زیاد دے تخت دے سامنے آ گئے. ایک جملہ ملا. اچھا اچھا، کچھ سمجھ آئیے وہ رو پی ہے. 350 مسلمان سنہری کرسیاں سے بیٹھا ہے، جدا علی دی شریف تے نفیس تھی 9 زخمی بھرجائیاں کو نال لا کے ابن زیاد دے تخت دے سامنے آ گئے. میں صدقے تھیواں، میں قربان ہو جاواں مٹی تے لے کے شریفاں نو. رومن والے شریفاں ابو ابو کھڑی ہے ملکہ زنجبار بی بی فضا. فضا دے پچھوں میری آلیس ہیں، 3-4 منٹ میں لو دکھائے وقت. میری رقیہ ہیں، شریفاں کو دھیاں کولوں نوہاں زیادیاں پیاریاں ہونے ہیں. وطنی اکبر دی ماں ہے کرو بیٹھے، وطنی اسرت دی ماں، قاسم دی ماں، فضل دی ماں نال کھڑا ہے. 23 سالاں وچ ضعیف ہو ونجن والا امام. تو کڑیاں بیڑیاں وچ لاچار،
نال کھڑا ہے پنج چھ سنن دا باقر جن دی گردن وچ رسی جن دے والاں وچ خواب سن سو پیو تے پتر دے درمیان کھڑی ہے ساڑھے ترے سالاں دی زخمی کرنا والا دھی حسین دی ہے کر کے رونا امام صادق دی سنت تخت دی تیسری پوڑی تے سونے دے تھال وچ حسین دا سر اگر ماتمی آزادار شیعہ ہے کر سکو تو جملہ آکھاں سخی دے دربار وچ کھڑوتا انہاں دی روح وی موجود ہو سی ہاتھ بن کے جملہ پڑھ رہے ہیں ڈر ڈر کے جملہ پڑھ رہے ہیں ممبر حسین دی قسم حضرت امام حسین دا سر اس پوڑی تے پیا جتھے ابن زیاد دے پیر ہے یہ حسین دے لباں تے خیزران دی چھڑی لیندا بیٹھا ہا پڑھا ممبر حسین گواہ ہے چھڑی لیندا نہ بیٹھا چھڑی مریندا بیٹھا ہا جڑے تریجی دفعہ چھڑی مارس نا زنجبار دی ملکا برداشت نہیں کر سکی نون وانگو جھکی ہوئی کمر مصر علف دے سیدھی کر کے گرجدار آواز چڑھ دیے یبنا زیاد او پتر زیاد دا ہن گستاخی کیتی ہے بد گستاخی نہ کرے میں انہاں دے گھر دی کنیزاں میں دل دی رہیاں انہاں لباں نو محمد چومدا حیثیت مرحوم دی روح راضی ہو جاوے میں صدقے تھی پاؤں میں لگ دفعہ شادات و مومنین تو یہ بچوں نے ساری گلا یاد ہے ہاتھ روکی ہے عقل مار کے اگر کوئی شیعہ ہے میرے دربار وچ گھنو میری آبادی دیکھے اپنے پیروں نو اجڑا ہویا دیکھے دو سپاہی کرسی چھوڑ کے اٹھن آدم تیرے زندان وچ بہت وڈا شیعہ کہے دے ادے ونیو گھنو چھوڑی تے وچ جملے زندان دا دروازہ کھلا ہے سیزاں دا شیر تو کڑیاں بیڑیاں وچ لاچار میلی پگ میلا اماما داڑی ودھی ہوئی زانو بلند زانواں تے کڑیاں والے ہاتھ ہتھاں دے اُتے سر آکھاں جملہ رو رو کے وین بیٹھا کریں دے میرے کول پوچھو آغا صاحب اپنی قید دا وین ہوئی ہو جائے شیعہ بنو نہیں سپاہی دشمن دے روان لگ گئے رو رو کے آدھا بیٹھے اکبر دا بابا تیرا وعدہ تا میں نوکر نال آج دی ملاقات دا بولا دے شاباش اور سارے ہے کی دنیا دے کہے غم وچ نہ رومی سید دی دعا ہی وی سلام کی تنے جواب ملے کیوں آئے ہو ابن زیاد بلایا دے لعنت اللہ علیہ اللہ اندر تلانت کرے میں نو کیوں سڑے آتے سڑے تو کڑیاں بیڑیاں کنج کے دور پیئے بازار کوفہ جو گزرے خوشیاں نوے کپڑے تبل ناچ گانے رقص دی آواز آدھے نہ عید الفطر نہ عید الضحی خوشی کیسی آدم کربلا جنگ ہوئیے یزید دا مخالف بادشاہ مارا گیا ہے او ماتمی او آزادار او شیعہ آدم ما اسمو ہو مری جان لے دا نام کہا آدم نام آئی حسین ممبر دی قسم حسین دا نام ہے ایمیں ہر دعا دے بلند کر کے دے اللہ شالہ مدینے والا نہ ہو شالہ میرا پیر میری لخمہ جال
شالا میرا مرشد نہ ہوئے دربار دا مین دروازہ آ گیا ہے میں جدہ میں یہ جملے پڑھا میں ترے دعائیں منگدا ہوں گا آمین خیر قبولیت دے آساریں دعا منگے کر شریف قید نہ ہوئے آخو آمین اگر کوئی شریف قید ہو ونجے مرو لکھا ہے تو دعا منگے کر شالا دھیاں بہنہ نال نہ ہوں اگر کہیں شریف نال دھیاں بہنہ ہوں اگر مندہ ہو تو دعا منگے کر شالا کوئی جانا نالا پہچانا نالا نہ ملے سن سو جملہ اندے دوئے قدم دربار چاہیں ساڑھے 300 مسلمان سنہرے کرسیاں تو اٹھے کے میرے بکھائے ادرو دے کوئی دور دا گاؤں بڑا شیعہ حسنی حسینی علی و ولی اللہ پڑھنے والا آ گیا ہے ایک بئی آواز گونجیے ابی عبیدہ کا پتر مختار سقفی آ گیا ہے کیڑا زادار جڑا ہے نہ کرے سی جڑے مختار دا نام گونجے نا مختار آ گئے مختار آ گئے ہر کہ مختار دا نام سنے پر جیویں بی بی زینب سنے جب شرم آوے ہے نہ کرے میری سائر چیزا پیچھا سے دیکھا ہے رو کے آدھی یا بنت فاطمت الزہرا او دھی بدول دی کربلا پتر مارے نی بھتیجے مارے نی ہوئے شیعہ دے ہے نہ نکلے آواز آنے پھرا مارے نی دانی دی شاہ میرے پھرا وادیاں لاشاں سے گھوڑے بھر دے رہے نہیں یارہاں دی رات لٹی دی رہ گئی ہیں مگر موت نیوی منگی ہن کوئی وڈی مصیبت آئیے یہ موت منگ دی پئیے بی بی رو کیا دے اما ہو کوئی شک نہیں تکلیف تا کربلا زیادہ آئین مصیبت تا کربلا زیادہ آئین مگر کربلا میں کو جانن والا پہچانن والا کوئی نہ او دربار دے دروازے دورے میرا مختار یاد پیے میں نے سر تے چادر اور رونے ہو بسم اللہ او آزان دے اما جلی توحید بچاون کیتے ہر شے قربان کیتی ائی وہ اللہ تیرے پردے دا محافظ مختار سامنے آگے ابن زیاد آدھے مانگ کوئی شے مہنی آدھے کچھ بھی نہیں ہے تو گھوڑا گھوڑا آواز آدھے کنویں دے آدھے کربلا کیوں سونے میرا مرشد حسین آیا ہوئے میں قدم چم کے والا سا بزرگوں کا وین پڑھا چاہ جیویں پیو تے پوت دے درمیان زخمی کرنا والی معصوم کھڑی آئی تے پیو دا نام سنیا سی سجادیا کڑیاں ہلا دیا دے ویرن اسے قیدی نواد ابن زیاد کولو پوچھ لے میں تھک پئی آ میرے وار کو کتنا
ਹੋਵੇ।